علماء فرماتے نے اس سپ نے حضرت ابو بکر دے پیر چومے، حضرت ابو بکر دے پیر چوم کے تے فرمایا کہ ابو بکر پیر پاسے کر لے، میں نبی پاک دی زیارت کرنی ہے۔ اج جڑے حضرت ابو بکر صدیق دے بارے گلاں کردے نے، جڑے حضرت ابو بکر صدیق نو گالاں کڈدے نے، آپ دے بارے برا بھلا کہندے نے، انہاں نو میں دسنا چاہنا وا کہ سب پیغام دے کے چلا گیا ہے۔ جنہیں نبی پاک دی زیارت کرنی ہے پہلے ابو بکر دے قدم چومنے پینے نے، پھر نبی پاک تک پہنچیا جاوے گا۔ سپ پیغام دے کے چلا گیا ہے کہ اے ابو بکر صدیق دے گستاخو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت تاں ہی ہوندی ہے پہلے ابو بکر دے قدم چومنے پیندے نے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوندی ہے۔ آؤ حضور علیہ الصلوۃ والسلام دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو ہجرت دی رات آئی غار ثور دے اندر، حضور علیہ الصلوۃ والسلام نے ابو بکر نو نال لیا غار ثور دے اندر نے۔ کتنی محبت کردے نے حضور علیہ الصلوۃ والسلام دے نال کہ او وقت سی کہ دشمناں دا دور سی، دشمن پیچھے لگے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے غلام نو کیا کہ تو بکریاں لے کے آیا کرنا ہے، غار ثور دے کول لے کے آیا کرنا تے بکریاں چوک کے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم تازہ دودھ پیا کریں گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی سیدہ اسما رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ بیٹی تو کھانا لے کے تے غار چ اوندی رہی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تازہ کھانا کھلاندے رہاں گے۔ اتنی محبت کردے نے کہ دشمن پیچھے لگے نے، دشمن شہید کرن تے تلے نے، مگر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے پورے خاندان نو ڈیوٹیاں لگا کے جا رہے نے کہ غلام نو فرما رہے نے کہ تو بکریاں لے کے آندا رہی، اپنی بیٹی نو فرما رہے نے کہ تو کھانا لے کے آندی رہی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تازہ کھانا کھلاندے رہاں گے۔ ادھر جدو غار دے اندر گئے نا تے غار دے وچ کھڈاں نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ساری کھڈاں دے وچ اپنا کپڑا پھاڑ کے کھڈاں دے وچ کپڑا دے دیتا، لیراں کر کے کھڈاں دے وچ کپڑا دے دیتا۔ علماء فرماندے نے کہ ایک کھڈ باقی رہ گئی، غار دی صفائی کیتی، کھڈاں بند کیتیاں، ایک کھڈ باقی رہ گئی۔ اوتھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے قدم مبارک رکھ لیا اس واسطے کہ وچوں کوئی چیز نکل کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نقصان نہ پہنچائے۔ اوتھے قدم رکھ لیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عرض کرتے ہیں یا رسول اللہ آ جاؤ اندر، ہن کوئی خطرہ نہیں، آ جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اندر تشریف لایا۔ علماء فرماندے نے کہ اس غار دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا ایک سپ سی، اس غار دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتظار کر رہا سی۔ انہیں دیکھا کہ ساریاں کھڈاں بند نے، سارے سوراخ بند نے۔ وہ سوراخ جتھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اڈی ہے، اس سوراخ دے اگے سپ آ کے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے قدماں نو اپنا منہ لگاندا ہے تے کہندا کہ اے ابو بکر اپنی اڈی ہٹا لے، میں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنی ہے، میں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنی ہے۔ علماء فرماندے ہیں کہ وہ سپ بیٹھے ہی حضور علیہ الصلوۃ والسلام دی زیارت واسطے سی۔ کون ہے دے والی دے غلام جدو ساریاں کھڈاں بند کر دتیاں تے حضرت ابو بکر صدیق نے وہ آخری کھڈ دے اوتے قدم رکھ لیا، اپنے پیر دی اڈی رکھ کے بند کر کے بیٹھ گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا رسول اللہ اندر آ جاؤ، ساری کھڈاں بند ہو گئیاں نے، ہن کوئی خطرہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اندر تشریف لے کے آ گئے، وہ سپ نے دیکھا ساری کھڈاں بند ہو گئیاں، سپ نے آ کے ابو بکر دی اڈی تے اپنا منہ لگایا تے کہنے لگا ابو بکر اڈی پاسے کر لے، نبی پاک نو مینوں بھی ویکھن دے۔ ابو بکر فرماتے نے نا نا بس مینوں ہی ویکھن دے۔ علماء فرماتے نے نبی علیہ الصلوۃ والسلام دی جدوں حضور علیہ الصلوۃ والسلام نے سر مبارک حضرت ابو بکر دے گود دے وچ رکھیا تے ابو بکر اس طرح کر کے زیارت کر رہے نے جویں لوگ قرآن پاک نو ریل دے وچ رکھ کے قرآن پاک دی زیارت کرتے نے، انج ابو بکر حضور علیہ الصلوۃ والسلام دے چہرے دی زیارت کر رہے نے۔
उधर सप बार बार डंग मार रहा है, कहन लगा अबू बकर अड्डी पासे कर ले, मैनू भी वेखण दे। हजरत अबू बकर सदीक फरमाते ने ना ना तेनू नहीं वेखण देना, बस मैनू ही वेखण दे। उलमा फरमाते ने उस सप ने हजरत अबू बकर दे पैर चूमे, हजरत अबू बकर दे पैर चूम के ते फरमाया कि अबू बकर पैर पासे कर ले, मैं नबी पाक दी ज़ियारत करनी है। अज जड़े हजरत अबू बकर सदीक दे बारे गल्लां करदे ने, जड़े हजरत अबू बकर सदीक नूं गालां कढदे ने, आप दे बारे बुरा बुरा भला कहंदे ने, उन्हां नूं मैं दसना चाहना वा कि सप पैगाम दे के चला गया है। जिन्हें नबी पाक दी ज़ियारत करनी है, पहले अबू बकर दे कदम चुमने पैने ने, फिर नबी पाक तक पहुंचिया जाएगा। सप पैगाम दे के चला गया है कि ऐ अबू बकर सदीक दे गुस्ताखो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ियारत तां ही हुंदी है, पहले अबू बकर दे कदम चुमने पैंदे ने, फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ियारत हुंदी है। सप ने हजरत अबू बकर सदीक रज़ियल्लाहु तआला अन्हु दे कदम चुम के दसिया कि जिन्हें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ियारत करनी है, पहले अबू बकर दे कदम चुमने पैणगे, फिर नबी पाक दी ज़ियारत होवेगी।